لے، او جاندا پیا۔ او پھڑ، او پھڑ سروئے نوں پھڑ، سروئے نوں پھڑ سر۔ آ ایتھے روک لے۔ پھڑ۔ سیانے کہندے وی بابیاں بناں بکریاں نئیں چردیاں۔ اخیر بابا شوقی آپ ای کہی لے کے وڑ گیا پانی چ۔ ایتھے پھڑ کے رکھ۔ ہاں جی، اسیں اج بنائیاں جی ٹکیاں۔ ہاں۔ ٹکیاں جی ایہہ آلو آلیاں۔ السلام علیکم۔ شاعر کہندا وی کچھ رکھ میرے بابے ورگے، پتر ٹاواں ٹاواں، کچھ رکھ میری دادی ورگے، چوری پاون کاواں۔ ایہہ شیو کمار بٹالوی نے بڑی لمبی داستان، بڑی گل لکھی آ، رکھاں دی اصل قدر دسی آ وی جیہڑا بندہ رکھاں دا ساک جاننا چاہندا نا، اوہ اک واری رکھ لاوے۔ رکھ لا کے جیہنے پالیا ہووے، اوہنوں پتہ وی رکھاں نال رشتے کی ہوندے۔ تہانوں پتہ وی اسیں رکھ لائے سی ایتھے، ایہہ پاسا اک تاں ہے تھوڑا جیہا اچا سی، ایتھے تھاں تھاں دے اتے سیہ دی کھڈ سی۔ اسیں بڑی محنت کر کے آہ کھالیاں بنا کے تے کلے کلے جیہڑا پودے دے وی جڑ نوں پانی لگے۔ پر ہن کم ایہہ خراب ہو رہیا وی جدوں پانی جیہڑی کھالی نوں پاؤندے آں، کتے نہ کتے سر پے جاندی۔ ساری پروئی پئی اے تھاں ہیٹھاں تک۔ کیوں بابا بوٹے؟ ہاں جی، ہاں جی، ایہہ نا ساری پروئی پئی آ، سارے کھڈاں بھر لئیاں جی۔ ہاں جی۔ آئے تاں اسیں وی اج بڑے پج کے سیگے سارے پنج ست جنے، کہیاں شہیاں لے کے وی اج ایہنوں نا اللہ دے حکم نال اج ایہنوں کھالیاں بھر کے چھڈاں گے جیویں وی ہویا۔ پر اوہ کھڈاں پے ای بڑیاں رہیاں جی۔ پرلی کھالی تاں تندرست آ۔ اوہ کھالی بچ گئی، اوہدے چ اک کھڈ پئی آ۔ ہاں۔ ایہدے چ تن چار آ جی، ایہہ وچاللی چ۔ تے ایہدے چ اک تاں ہن بند کری آ تے ہن گانہہ ویکھدے آں جی اللہ خیر کرے کی کردی۔ پانی تریا جاندا دکھاؤ جی۔ ہاں جی۔ نال نال پانی تے جاندے آں جتھے ہن پتہ لگ جوگا کتھے تک جاندی۔ ہاں جی۔ بابا شوقی آ جا۔ ایہہ آہ دیکھو جی، ہن پانی نا ایہنوں اللہ خیر رکھے، چل پیا جی، ہن چڑھ پیا اگے جی۔ اوہ بند تاں نئیں کیتا نے، چلدا پیا نا اگانہہ؟ بس آن دیو اوہنوں، اگر تہاڈی جان چھٹ جاسی جے نرم ہو گیا پانی نا، اللہ خیر رکھے، چڑھ گیا سارا تاں۔ اچھا نا، مٹی تسی بڑی سی۔ پی گئی پانی۔ ہاں۔ آہ دیکھو جی، اوہ پرلی کھالی چ ہن اسیں دوسری واری پانی چھڈیا۔ ہاں۔ اک واری پی گئی سارا۔ ہاں۔ پرلی سرے آلی جیہڑی آ، اک واری یا بھری سی نا، اوہ ساڈے کھڑیاں کھڑیاں ای 2 منٹاں چ خشک ہو گیا پانی۔ ہن فیر اوہ پچھوں چھڈیا اوہدے چ نویں سرے۔ وی اللہ کرے چلو ہن اک واری تس تاں مکے نا ایہدی جی۔ تسی بڑی سی زمین، سکی زمین آ، پانی ایدھر لایا کوئی نئیں۔ ہاں جی، ہیں؟ رش نکل گیا بھئی۔ آہ گھوگڑو پے گیا۔ پھڑو، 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 ہمت نال۔ پولا، پولا۔ ہمت نال قابو کرو، ہمت نال فٹافٹ ایہنوں۔ ایہدے اتے نا۔ ہاں، ہاں۔ ہاں، تھوڑا جیہا ہور منڈ دے تے لپ دے۔ ہاں۔ نئیں، نئیں، اک وار تھوڑا جیہا منڈ لا۔ اوہدے نال مٹی لائیں بوٹے نوں، تھوڑی پرلے پاسوں لائیں۔ اصل دے وچ اک دو غلطیاں ہوئیاں جی۔ ہاں جی، ہاں جی۔ اوہ ہن گانہہ نئیں ہوندیاں انشاءاللہ وی۔ ہاں۔ ایداں ہویا نا، جدوں بوٹے لائے آ اسیں، بہتے ڈونگھے نئیں لائے۔ تے سانوں نئیں سی پتہ وی ایتھے اینی محنت کرنی پینی، ایڈے ایڈے کھالے مارنے پینے۔ اوہ کتے کتے بوٹیاں توں ہیٹھاں جیہڑا نا اوہ ننگے ہو گئے۔ اوہ ننگے ہو گئے وی اودوں تاں لائے سی اتلی زمین دے حساب نال بوٹے۔ تے ہن اوہ 2 فٹ the کھالی مارنی پے گئی۔ ہاں، اوہ کھالی دی وجہ نال ہن معلوم ہوندے آ وی بوٹے اچے لگے آ۔ کوئی نئیں، اللہ خیر کرے، ہو جائے گا سیٹ جی۔ انشاءاللہ سیٹ ہو جان گے کم جی۔ تے جیہڑی سیہ آ نا جی، سیہ ساڈے نال پوری لڑدی، اسیں پورے لڑاں گے جی ایہدے نال۔ پورے لڑاں گے۔ پورے لڑاں گے، ہاں جی۔ اج اسیں آئے آں جی اپنے آہ دیکھو نا، اسلحے اسلحے لے کے، تے اوہ سٹے لے آئی۔ ساڈے خلاف سٹے لے آئی۔ اصل گل تاں ایہہ آ، سانوں اوہ پانی لان نئیں دیندی، اسیں لا کے جانا۔ ہولی ہولی اک واری پانی پورا کر کے نا، پانی برابر کر کے فیر اسیں دیکھاں گے کوئی بوٹا وچوں نئیں چلیا، کوئی وچوں ایسی تھاں رہ گئی آ، تاں اوہ فیر اسیں نویں لیا کے بوٹے لاواں گے۔ اک واری تاں بوٹے جیہڑے حساب نال اسیں لائے سی، بوٹے اچے لگ گئے، پانی ہن ڈونگھا آ رہیا۔ اک واری ایہہ وی کم، چلو جیہڑے وچوں چل گئے اوہی سہی۔ ہاں، نئیں، نئیں، جیہڑے چل گئے اوہ چل گئے، تے جیہڑے سک گئے، ایہہ آہ دیکھو جی۔ عثمان صاحب، آہ فیر پے گیا یار، کی کریے ہن ایہدا اسیں؟ ارے نا۔ کنا کو لڑنا؟ آہ لے، آہ اک ہور پے گیا پچھاں وی۔ آہ وی آ۔ ایہہ میں دسدا جی، ایہہ تاں ایداں جداں ہیں؟ اوہ اک پچھے وی آ۔ ایہہ تھاں تھاں۔ آہ دے، آہ دے، آہ۔ آؤ جی۔ اک آہ لے۔ فوجی اتے کھڑے انشاءاللہ۔ فوجی کھڑے، فوجی کھڑے آ، فوجی۔ آہ روڑا جیہا، روڑا پاسے کر اک۔ ٹھہر جی، ٹھہر جی، روڑے نال مٹی اتے رک جانی آ، تھلیوں نئیں ایہنے اپر نپنی نا دے۔ ہاں۔ ٹھہر جی، ٹھہر جی، ایتھے لا لا نال۔ ٹھہر جی، ٹھہر جی، ٹھہر جی۔ ٹھہریں، ایتھے نہ سٹیں، پچھاں سٹ۔ آہ ہو گیا بند۔ آہ ہو گیا۔ ایہنوں دیکھ ہن۔ آہ آؤندا پیا ای ہن سجن بیلی، آہ آؤندا پیا ای سجن بیلی۔ آہ بیلی آؤندا پیا ای، آؤندا پیا ای بیلی۔ بھر جوگا۔ سنا، ہیں؟ مٹی نال بھر جوے نا اک واری۔ ہاں، بھر کے فیر کم سوت آنا، اوداں نہیں آنا۔ سنا سجن بیلی ہے کہ نہیں؟ تیری خیر، مٹی کول رکھ، مٹی کول رکھ۔ آ اریوں پاؤ یار، کوئی پریوں پاؤ۔ بھر گیا، بھر گیا مٹی۔ بھر گیا؟ چلو اللہ کرے۔ بھر گئے دی سُر لگنی جدوں پچھوں پانی چھڈیا۔ نہیں، نہیں۔ اوہ پچھے پے گیا بئی۔ اوہ پچھوں ٹٹ گیا پانی، بھجو۔ اوہ بھجو، بھجو، پچھاں ویکھو کتھے ٹٹ گیا۔ لے، اوہ بہہ گیا ای۔ اوہ گھوگڑو پیا، اکو واری کھالا پڑ گیا۔ اوہ بھج کے۔ کھالا بہہ گیا بھائی۔ اوہ بند کر لئی، ایہہ تاں مٹی ساری گانہہ لنگھا لئی ایہنے۔ تے ہور گانہہ ای جانی ایہنے، ہور کدھر جانا؟ اوہ پہلے ویکھ لئیے اوہنوں، ہن پچھوں پانی آؤگا تے تاں ای آ۔ باہر نکلیا، باہر نکلیا، پیر تلک کے ڈگ جائیں گا وچ کھالے چ یار۔ کرو بند، کرو بند، کرو۔ ہاں۔ اوہ ٹٹ گیا، بھجو، بھجو، بنھو ایہنوں، بنھو، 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 بنھو۔ ایہہ تاں اگوں وی کھچ لیا پانی کھالے چوں پچھاں نوں تے۔ لے بئی، مر گئے۔ تیرا بھلا تیرا۔ بنھ، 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 بنھ۔ وڈی کھڈ نہیں سی ارے؟ وڈی کھڈ سی۔ اوہ تیرا بھلا۔ ایتھے کرو قابو یار ایہنوں۔ ویکھ لا، کیسا گھوگڑو پیا، پانی اگوں سرے توں پچھاں نوں کھچ لیا۔ ہاں، ویکھ نکل رہیا۔ اوہ جا رہیا۔ آ جاندا پیا۔ اوہ گھوگڑو پے گیا، آہ وی، آہ پانی نکل رہیا۔ اوئے ہوئے۔ اک واری رک گیا نا، ہاں۔ فیر اوتھے تھاں پکی ہو جوگی۔ ایتھوں پیا ای گھوگڑو۔ اینوں، اوہ بھر گیا کماد تاں ادھا۔ اک واری جی کھپنا تاں پینا۔ اک واری محنت تاں کرنی پینی۔ ہاں جی۔ اگلے بند کر، اسیں آ رہے۔ ہاں جی۔ ایدھروں آ جاؤ، ایدھروں۔ یار تسیں کی کردے آ؟ تے فیر جدوں پانی لانا، فیر گارا پانی چوں گارا ای ہوندا ہوندا، ہور ایہہ چوں تہانوں کی لگے بئی ہن پارے چوں کی نکلے پانی چوں گارے چوں؟ بس۔ شاباش، شاباش۔ اگے چل۔ Very good, very good. ایہہ سرویا، ایہہ ہتھ نال کوئی نہیں قابو آنا، تینوں میں دس۔ لپیا جاوے نا۔ ہاں۔ ایہہ ہو جاندا۔ لپ، لپ فیر ایہنوں سوار کے۔ جے کہیں شام تک ٹٹ جے۔ لپ، لپ، شام تے ای ٹٹ جے۔ چلو۔ ایہہ شام تے نہیں رہنا۔ ایہہ پانی چڑھن دے تے ایہنے ٹٹ جانا۔ نہیں ٹٹدا۔ چلو اللہ کرے۔ آہ تاں کھڈ اوویں ای آ سرویا صاحب۔ ہیں؟ آہ تاں اوداں ای آ، اجے بھریجی کوئی نہیں۔ آہ جیہڑی توں کہندا سیگا مٹی آ گئی تھلیوں، بھر گئی، دس گئی۔ آہ لے۔ جنی کو مٹی پائی دی آ، پانی ہیٹھ لے جاندا۔ آہ کی لے۔ آہ جتی بچائیں، جتی بچائیں۔ جتی بچائیں سروئے دی۔ اک ایدھروں پانی روکو جی۔ ایتھے بنھا لاؤ۔ ایتھے جے پانی روکدا نا تسیں۔ ایداں۔ ہن بند کر۔ روڑے نہ سٹ، روڑے نہ سٹ، بریک مٹی سٹ۔ روڑے توں ایتھے جیہڑا اڑ گیا نا وچ، اس اتے مٹی روک لینی، ہیٹھاں جان ای نہیں دینی۔ بڑی جدوجہد کرنی پینی جی اک واری۔ ایہہ تاں جدوجہد توں وی کم وادھو ہونا اے، اجے ٹھہر تاں سہی، اسیں تاں اگانہہ نہیں گئے۔ اجے جیہڑا وڈا میدان آ نا جی، ہاں، ہاں۔ اوہ تاں پیا اوتھے، زور دا پتہ لگنا اجے۔ اجے وڈا جیہڑا میدان اوہ تاں پیا۔ لے، اوہ جاندا پیا۔ اوہ پھڑ، اوہ پھڑ سروئے نوں، پھڑ سروئے نوں، پھڑ سروئے۔ آ ایتھے روک لیا۔ پھڑ۔ ایتھے۔ سنا۔ نہیں، میں روک لیا، پانی روک لیا۔ روک۔ پانی روک لیا، بھاویں آپ لگے جاندے۔ آ جا جی۔ ہاں جی۔ ہن ایہنوں لتاڑ اتوں۔ اچھا، اوہ تے وچ وڑ کے لتاڑ ہن ایہنوں، ایتھے لتاڑ چنگا، انج۔ اوہ پرلی تے ایہہ اکو ای آ جی ہیٹھوں۔ اکو ای، اکو ای، تھلیوں اکو ای آ۔ ہاں جی۔ نہیں، پچھلا فوجی جیہڑا اوہ تاں دھساں کڈھی کھڑیا خیر۔ اوہ اگلا پاسا دکھاؤ جی۔ کیہڑا؟ صحیح جا رہیا؟ تہانوں دکھانے، تسیں ایہنوں بند کرو، اوہ دکھانے تہانوں۔ صحیح کوئی نہیں۔ اوہ کتھے صحیح آ جے؟ اوہو۔ آہو۔ عرفان، آؤ ایدھر، آ مہرا۔ کھڈ بند ہون دے، کری آؤ تے فیر تہانوں دکھانے آں۔ اوئے ہوئے۔ سنا۔ ایہہ تاں پانی سارا ہیٹھ گیا ایدھروں۔ خیر آ وے، ہن جانا تاں ہے ای جیہڑا جانا۔ آہ دیکھ۔ ایتھے بنھا بناؤ۔ بنھا بنا دیو۔ بنھا تاں بناؤ، پر آپ وی نا وچ لگے ہون۔ آہو۔ نہیں، نہیں۔ ہاں۔ ہیٹھاں کنا کو جاواں گے؟ نہیں، کنا کو جانا تھلے، گوڈے گوڈے ہو جاؤگا، لک تے انا چلا جاؤ، ہور کی آ۔ سناؤ۔ کم خراب ہی ہے جی۔ ہیں؟ کم خراب ہی ہے۔ ہاں۔ بابا، بابا شوقی، ارے آئیں۔ اورے لاگے آ کے سنایو جی۔ ایہہ تاں فیر ہیٹھ سارا ہی بیٹھو گا ایداں۔ ہاں جی۔ ایہہ ونی پروئی پئی آ جی، ساری پروئی پئی۔ سرنگاں بنی۔ آہ دیکھو جی ایتھے آ کے۔ ہاں جی، دیکھ لئی۔ اچھا، بادشاہ نوں کی ہویا جی؟ اوہ بادشاہ خود مر گیا، اوہدا رہ گیا پچھے منڈا تے اک رہ گئی اوہدی نونہہ۔ اچھا جی۔ اوہ لگا کہن اپنی تیویں نوں بئی میں فوج چ جا کے بھرتی نہ ہو جاواں؟ اوہنے کہیا، ہو جا۔ اوہ جا کے جی فوجی بھرتی ہو گیا۔ ایہنوں توڑو پاسے۔ اچھا جی۔ گھر چھڈ گیا سی جی چار چوچے مرغی دے۔ اچھا۔ اک کتا، ہاں ہاں۔ اک چھج، اک پھپھ۔ ویہڑے وچ کھوہی سی، اوہنوں لام پائی ہوئی سی وٹ کے دبھ دی، یعنی غربت ایتھے کو آ گئی سی اوہدی۔ اوہ جدوں اپر لیا کرے نا پھپھ ادھی، ادھی ہیٹھ ادھی اتے، اوہ گھس گھس کے ٹٹ گئی۔ اچھا۔ ہنیری جو آئی تے چھج اڈ گیا۔ اوہو۔ اوہ تہاڈا۔ فیر چھج اڈ گیا تے جیہڑا کتا تھا نا، کتے نے چارے چوچے مار کھا لئے۔ او تیرا بھلا تیرا، اوئے ہوئے۔ اوہنے کہیا بئی ہن کوئی گل نہ بنے تے سواد نہیں آؤندا۔ اوہ جیہڑا پانی والا ڈولو تھا، پھبو خاں تھا اوہدا ناں، ہاں ہاں۔ اوہدے نال پانی کڈھدی سی اوہ۔ ہاں ہاں۔ اوہ لام ٹٹی، پھبو خاں کھوہ چ ڈب گیا۔ اوہ پانی توں وی تیرا بھلا۔ ہاں۔ اوہنے ہن خط لکھیا، ہاں۔ جدوں خط دے اتے لکھدی آ بئی آہ چیزاں ایں ہو گیا تے ایں ہو گیا، فیر اوہ ہوندے فیر نکمے، خرابی چاہندے تے اوہناں نوں ملنا کجھ نہیں۔ اوہلے چ لکھیا؟ اوہلے چ لکھیا۔ ہاں ہاں۔ اوہلا کی کریا؟ قطب خاں نے ہرکھ چ آ کے چار شہزادے مار تے۔ تیرا بھلا ہو گیا تیرا۔ شہزادے مار تے۔ چوچے چار کھا لئے۔ شہزادے لکھے گئے نا، ہاں ہاں۔ چار شہزادے مار تے۔ اوئے ہوئے۔ چھجے خاں ہرکھ دا ماریا، دیس توں پردیس چلیا گیا۔ پھپھے خاں ادھا اگے لڈ رہیا، ادھا پچھے لڈ رہیا۔ واہ بھئی واہ۔ پھبو خاں ہرکھ دا ماریا، کھوہ چ ڈب کے مر گیا۔ واہ، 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 واہ۔ ہن اوہ جیہڑا تھا نا اوہدا بندہ، اوہ تاں اس گل نوں سمجھدا تھا بئی اوہ تاں بیٹھی آ بھکھی۔ بھکھی، ہر شے اجاڑی بیٹھی۔ ہاں، ہر شے اجاڑی بیٹھی۔ اوہنے چار پل، اوہناں نے، فوجیاں نے، اوہ کمانڈر نے چار پنج اوہنوں سپاہی دے دتے، گھوڑے دے دتے، گھوڑے خچراں اوہنوں لد کے مال دیاں دے دتیاں بئی جا یار، پچھے تیرے جنگ ہو رہیا، ہاں۔ پتہ نہیں کیڈا کو جوان آ، کیڈا کو پھبو خاں جیہڑا ادھا اگے، دوآ ہرکھ چ کھوہ چ ڈب کے مر گیا۔ پھپھے خاں کیہو جیہا شیر خدا دا جیہڑا ادھا اگے لڈ رہیا، ادھا پچھے لڈ رہیا، توں اکھ توں پچھے سنبھال۔ اوہ جدوں آیا، اوہنے 2-3 میل پچھے تمبو کناتاں لا تیاں۔ اوہ جیہڑے گھوڑے خچراں مال تاں لیا کے ویہڑے دے وچ سٹیا۔ 2-4 دن گھر رہیا، گھر رہ کے آ کے فوجیاں نوں لگے کہن، چلو جی چلیے، ٹھنڈ ٹھیڑ ہو گئی۔ خیر صلا ہو گئی جی۔ خیر صلا ہو گئی۔ خیر صلا ہو گئی۔ اوہ لگا کہن، دیکھ توں کیف، اوہ لگی کہن، میں سدھا فاہما لکھ دے، کتے نے وی چوچے کھا لئے، تینوں کیہنے بھیجنا؟ ہاں، وی ڈول اوہدے چ ڈب گیا۔ ڈب گیا، تے غربت کھانی سی نا میں۔ منڈھ دے، منڈھ دے، منڈھ، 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 تھوڑے جیہے منڈھ دے پیر نوں۔ واہ، واہ، واہ۔ آہ کہی چکو لیا۔ ہن میں ادھا پچھے لڈ رہیا، ادھا اگے لڈ رہیا، تسیں ایدھر پھر رہے آ۔ واہ۔ فوجی میں پچھے بارڈراں تے کھڑا کلا ای۔ واہ، واہ، واہ۔ بھجا، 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 کہی بھجا۔ او لیا، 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 لیا۔ کہی پانی۔ او گوڈا گوڈا دے لا اوتھے۔ او گوڈا آندا ایہدے چ ہن۔ ایتھے رکھ۔ پھڑ، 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 پھڑ۔ ایتھے رکھ۔ کہی، کہی پھڑ۔ آ گیا ای، آ گیا۔ پھڑ، پھڑ، پھڑ۔ سنگھ سردار۔ نہ پوہ پالا، نہ ماگھ پالا، پالا وا جی۔ واہ دا واہ۔ بند کرو، بند کرو، پانی پچھلا بند کرو، پچھلا بند کرو۔ او ہن یار آہ سارا ٹبر بند کرن تے ای لگ گیا۔ اک آہ بند کر رہیا۔ او توں خود کر، پچھا چھڈدا تاں بنھ لیا۔ اوہدا سروئے نے بنھ لیا، سارا ٹبر پانی بنھن تے ای لگ گیا۔ عثمان۔ ہاں جی۔ اے اوہنوں کرنا۔ واہ بئی واہ۔ بند کر دے پانی پرلے پاسوں۔ ایتھے وی سٹے پانی، ایتھے نکی سائیڈ پاسے۔ اللہ ای آ جے کامیاب ہوئی اج۔ نہیں، پانی سرے تے لگ گیا۔ سرے تے لگ گیا۔ سرے لگ گیا۔ تے اوداں ایہہ آ وی کم کرو، ٹپا نال دی نال ہیٹھ جائی جاندا، ایہدی اسی وڈھ کے سٹ دو وچ۔ ہاں، اسی ہو گیا تہانوں؟ اسی وڈھ کے سٹو۔ اوئے، اسی وڈھ اوہدی پراں دو۔ ایتھوں وڈھ وچوں۔ ہٹ جا پچھے آ جی۔ ایتھوں اسی وڈھ۔ انجم، پراں ہو توں۔ او پراں نوں وڈھن دے۔ ہیٹھاں ٹپا مار کے، ہیٹھوں۔ انج، انج۔ ڈونگھا وڈھ کے مار بٹا کے ایتھوں۔ ہو گیا بند؟ ہو جاؤگا، ہو جاؤگا۔ مٹی نال جاں سکی بریک گاہاں جائی جاندی آ۔ آہو۔ لے۔ کر جا لتاڑ ایہنوں۔ پول آ پول۔ چھڈ پانی ایہدے چ ہور۔ آہو۔ گارے نال بھرین دو ایہنوں، دبین دو یار۔ چھڈ پانی چھڈ۔ او پانی چھڈ۔ اوئے ادھر نوں رہن دے، چنگا ٹکن دو۔ تھلے کھڑیاں جیہڑا ہو جاوے بہتر آ۔ پانی تاں آ کر، آ مٹی چلدا کر، بجھے نا۔ زمیندار چنگا تہاڈا بھائی۔ نہ کہیں اوہنوں دیندا، نہ اپنے آپ ایہنوں سر لگدی آ۔ ایہہ پانی گیا ای، گیا ای، گیا ای۔ اوئے آ وی تروڑو، آ وی تروڑو، انج۔ راہ تاں پانی نے آپے بنا لینا۔ آپے بنا لینا۔ پانی دا راہ نہیں۔ بن گیا۔ چل۔ ایہہ آ لو جی، آہ بڑی مشکل نال ایہہ آ بنے نے ہن بنھی آ جی۔ تے اگوں فیر پے گئی۔ بنھی جا، بنھی جا، بنھی جا، ہمت نا شیرا، ہمت نا۔ ہاں، ہجے بجھی نہیں، اراں نوں پا مٹی ہن ارلے پاسے کر کے لتاڑی جا ایتھے۔ آہ دیکھو جی، بڑا نا رپھڑ نوں پے کھڑے آں، سیہ نال ساڈی چل رہی آ جی دشمنی۔ اوہدے نال کیس بن گیا ساڈا، تے سانوں اوہ پانی لان نہیں دیندی، تے اسیں آ لاؤ۔ آئے تاں اسیں وی اج بڑے پج کے سیگے جی، پنج ست جنے۔ ایہہ او لو جی، آ لے۔ پاندے، پاندے ایتھوں۔ ایہہ آ دیکھو جی، کی تماشا بنیا کھڑیا جی ساڈے نال۔ او بھج کے او یار اودھر توڑ دے پانی، عین آہ کھالی چ توڑ دے۔ نہیں، نہیں، توڑ تھلے پین دے، چنگا تہاڈا فائدہ۔ چلو تھوڑا آؤگا نا ایدھر، سارا نہ آوے۔ ہن تہاڈا سارا آیا تے بجھنا نہیں ایہنے۔ تہانوں خراب کروگا۔ ہاں، تھوڑا جیہا چھڈ دے ہتھ نال۔ ہن ایہہ نا تہانوں فیر ایہہ خراب کروگا بندے۔ ہاں، خراب تاں کر رہیا جی، بہت کر رہیا خراب۔ ہن وی خرابی کر رہیا۔ آ پے گیا پانی تاں جاؤ، پچھوں فیر پے گیا، پریوں پے گیا جی۔ اوئے ہوئے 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 ہوئے۔ تہاڈا بھلا ہو جے تہاڈا، مر گئے بئی۔ ایداں ہی پینا ایہنے۔ ایتھے۔ اودوں ایسے واسطے کہیا تھا وی پانی پھیر دو۔ اوہ اگوں کہندا فلوٹی وی بڑا سی۔ اوئے ہوئے ہوئے، اوئے ہوئے۔ جے اوہنوں مت ہوندی، اج کھپدے۔ سیلاب والے سسٹم توں وی گل ودھی کھڑی آ۔ رو۔ آہ دیکھ سہی توں، تماشا دیکھ، بنیا کی کھڑیا۔ حالانکہ اودوں میں ایسے واسطے میں کہندا سی وی پانی توڑو۔ آہی وڈھ، پیر والی وڈھ دے۔ ہیں؟ نکا لوا لئیے۔ لو بابا جی، آہ دو کھالیاں اک واری بھریاں سی ہولی ہولی کھپ کے، تے ہن آہ تیسری تے آئے سی، تیسری کھپایا بڑا، پر اللہ کرے ہن پانی جا کے ٹک گیا، پانی کھلو گیا ہن ایہدے جا کے۔ ہن ایس ٹائم کسے پاسوں نا پانی سر نہیں رہیا، کامیاب آ۔ ہن دوبارہ فیر ایہناں کھالیاں چ پاواں گے، فیر ایہدے چ پاواں گے۔ ہاں جی، فیر ایہہ چ پا، دو کھالیاں بھر کے نا دوبارہ، تے فیر ایہہ چ پاواں گے۔ پر ہن سانوں اک ہور رولا وی تاں ہے نا جی۔ ہاں جی۔ ہن ساڈی آہ 2 مرلے رہ گیا جی۔ ہاں، ایہہ اوہ کنڈ آ جتھے کنڈ بنی سی۔ کنڈ سی۔ ساری کہی پھیری آ تے ہیٹھاں ایہہ ساری ونی پروئی پئی آ سیہ نے۔ ہاں جی۔ تے ایہدے چ وی کم تاں بڑا۔ کم تاں ہن ایہدے چ ایہہ آ نا جی، ہن ایہہ چ کھڈاں تاں ہے بہت زیادیاں۔ ہن منڈے کہندے آ وی ایہنوں اک واری اوکھا سوکھا پانی پھیرو۔ ایہہ پکی ہو گئی زمین، کہی نہیں لگدی، چھالے پیندے آ جی، کہی پکی تے مٹی نہیں پٹدی۔ تے ایہہ ہن ساڈی کوشش ایہو ای آ جی، وی ایتھوں اسیں آہ دیکھو نا جی عثمان صاحب، آہ راہ بنایا اسیں ماڑا ماڑا، آہ گانہہ کھالی دا۔ ہن ایہنوں پانی چھڈاں گے نا، تے ایتھوں اسیں دیکھاں گے جی، اللہ کرے آہ کھالی دے وچوں پانی اگانہہ چڑھ کے پتلا پتلا جے ایہنوں پھر گیا، تے منڈیاں نوں تھوڑا جیہا سوکھا ہو جاؤگا فیر۔ تے جے نہ چڑھیا تے فیر مجبوری آ، فیر کی کراں گے فیر؟ فیر پیپ پوپ لیا کے لا لاں گے ایہنوں۔ چلو یار، ایتھے تک تاں کامیاب ہوئے آ نا۔ دیکھو، پانی ہن کھلوتا، ٹکیا کھلوتا۔ ہاں جی۔ اک واری بھج نس ہوئی آ۔ تھوڑی بھج نس ہوئی۔ ہاں، اللہ کرے ٹک تاں گیا نا۔ ٹک گیا۔ تے جیہڑا کوئی بندوبست ہور کرن والا، اوہ اسیں ہن جدوں وتر آؤگی نا، فیر کہی چلاواں گے۔ چلو ٹھیک آ۔ ٹھیک ہو گیا جی۔ ایہنوں چھڈ کھاں اک واری پانی اورے نوں، پر اگانہہ نوں میرے ویکھیے چڑھدا گانہہ۔ چھڈ اک واری۔ تسیں، اوہ پانی مگروں آؤگا نا، اوہ چھڈن گیا۔ تسیں ایہہ دیکھو جی، رب خیر سکھ رکھے، اوہ ویلا دور نہیں جدوں ایہناں رکھاں تھلے اسیں منجے ڈاہ کے تہاڈے نال گل کراں گے۔ انشاءاللہ۔ بندہ ایداں چمبڑیا رہے نا، چیڑھا ہو کے، شوق ہووے کسے گل دا۔ ایتھے ہن فصل تاں ہو نہیں رہی سی، اسیں کہیا وی رکھ تاں ایتھے لازمی کامیاب ہونے چاہیدے، کہ نہیں جی؟ انشاءاللہ رکھ ہو جان گے کام، اللہ دے حکم نال کامیاب ہون گے جی۔ ہاں۔ دیکھو جی، تسیں کوشش کرو، کم اللہ کردا۔ کم اللہ کردا، انشاءاللہ ہووگا جی۔ کوشش کرو۔ ایہہ اینی کوشش کیتی آ تے آہ پانی ایتھے آیا۔ ایتھے تک۔ نہیں تے ایتھے تاں میرے خیال اے ایہنوں 10 سال ہو گئے ہونے آ ٹوٹے جیہے نال نال پانی نہیں لگیا تے اوہ کھڈاں تے۔ بھجی، بھجی۔ کتھے؟ پھڑ، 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 اتوں ہی پھڑ، اتوں ہی مٹی پا دے، اتوں ہی ایداں۔ انج۔ ایہہ تے کنڈے وی بہت آ۔ کنڈے بڑے آ، بھکھڑے دے کنڈے آ نا۔ پانی روک، پانی روک، پچھوں روکیا پانی؟ نہیں، نہیں روکنا ہن، پچھوں کی روکنا؟ لیاویں بئی کہی شیرا، کہی شیرا لیاویں ایتھے۔ ایتھے لیاویں کہی، کہی لیاویں کہی۔ پچھوں اوہنے ایدھر چھڈ دتا نا پانی، بس ٹھیک ہو گیا۔ بس بہتا، بہتا نہ مانڈو لا۔ آ جی، آ شیرا جی، آ شیرو جی۔ لے کم چنگا منڈیاں نے نا، چنگا کیتا۔ پانی ایداں سٹ کے نا۔ آ اتوں کہی نال لپ دے، آ لے لا کہی۔ لپ دے ایتھوں۔ آ کہی لے لا، کہی دا ٹپا رکھ کے نا، اتوں پانی سٹ کے سوار کے لپ دے ایہنوں۔ ہن پچھاں ٹھیک آ اپنا امر؟ ٹھیک آ ہن پانی، ہن تاں نہیں کسے پاسے؟ چلو شکر آ۔ ویکھیں اگاں گوڈے چ نہ کہی مار دئیں۔ چل۔ ایہہ ہلے آپاں نوں نگاہ رکھنی پینی۔ رکھنی پینی جی، ہور۔ گھنٹہ کھلونا پینا۔ ہاں جی، ہاں جی۔ اوہ تھاں کامیاب ہو جوگی ہن؟ اوہ ویکھدے آں نا چھڈ کے ہن کی کرنا فیر۔ چھڈدے آں۔ ہاں، چھڈتا جی، پچھوں پانی ایہہ چ چھڈتا۔ آیا نہیں فیر پانی۔ پانی۔ نہیں، نہیں، پیاسیاں سی، پانی اگے ہے۔ پیاسیاں، نہیں، نہیں، تر پیا پانی، آہ مٹھا مٹھا تر پیا۔ آ گیا، آ گیا، تر پیا پانی مٹھا۔ آ جاندا، آ جاندا۔ آ گیا، آ گیا۔ چلو، جتھے تک پودے سی، اوتھے تک تاں اللہ کرے آ گئے۔ ہاں، پودے، اوہی گل کیتی نا جی، بئی جتھے تئیں پودے لائے سی، اوتھے تئیں تاں اللہ کیتا تے اسیں اپڑا لیا گھل مل کے۔ تے گانہہ سفر کیہڑا رہ گیا؟ گانہہ سفر تاں ہے تھوڑا ہی، پر تھاں اوہ وی بڑا گندا نا جی، اوتھے زیادے تھاں نا ٹوئے مارے سی ایہنے۔ ہاں۔ چلو۔ کوشش تاں کراں گے، کھولو بئی ٹوک۔ منڈیاں دا دل ہے ٹوک کھولن تے، کھولو۔ کھولو جی، کھولو، شاباش۔ ہاں، آ ویکھ جاؤگا پانی انشاءاللہ۔ نہیں جاؤگا، کھڈ تاں بیٹھوگی کہ نہیں؟ ہاں جی۔ نہیں، نہیں، پانی انشاءاللہ کراں گے، کوشش تاں کراں گے نا۔ ہاں جی۔ تسلی کر لو، پانی ٹر ہی نہیں رہیا۔ اچھا، فیر پانی جی نا پچھوں وی زور گھٹ گیا، بند کراتا ہے نا۔ کی ٹیوب بند ہو گیا؟ ہاں جی۔ فیر پانی نے کی آؤنا، فیر کیوں کھپی جاندے؟ فیر رہن دو۔ نہیں، ٹیوب ویل چل جاندا ہنے۔ ٹیوب ویل the tele phone کر دو، چلا دو۔ چلو فیر کر دینا۔ بند کیہنے کریا؟ آپاں تاں ایتھے ہی آں سارے۔ نہیں، ہیگا سی منڈا اوتھے، اوہنوں اودوں فون نہیں سی کیتا۔ اچھا۔ ہاں۔ تے گناہ تہاڈا۔ آؤ بھائی، فوجیو۔ ایتھے پیر مار، ایتھے پیر مار، پچھے لیا، ایدھروں مٹی پچھے لیا۔ اوہ پاسا اچا، اوس کھالی چوں نہیں پانی چڑھنا۔ چڑھ جانا۔ نہیں، نہیں۔ اگلا جیہڑا پانی متھا ہے نا، اوہ ساریاں کھالیاں نوں اکو جیہا ہی آ۔ اوہدے چ پانی میں کہندا لے چلیے، اودھر کھڈاں گھٹ آ، ایہدے چ کھڈاں زیادیاں۔ جے اودھر دی اینج نوں پھر کے آ جاوے۔ اوتھوں چڑھ جاؤ پانی۔ ہاں، چڑھ جانا سوکھا۔ ایتھوں چڑھ جا۔ آہ دیکھو جی، متھا تاں دیکھو چاچا بڈھا۔ متھا اچا ہے نا جی۔ ہیلو۔ نہیں، چڑھ جانا ایتھوں وی۔ آ پیر مار، پیر مار۔ ہاں۔ کر ایداں، کر، ایداں کر۔ کھتے جوگا سوکھا ہونا۔ کر ایہنوں ایداں کر۔ کر ایداں۔ کر ایداں پچھے لیا، پانی، مٹی ساری پچھے لیا۔ جدھروں پانی آ رہیا نا، مٹی اودھر لیا۔ زور وی بہت لگ گیا جی۔ زور وی لگ گیا، تھک گیا، اک واری تاں زور تھوڑا لگیا جی۔ لیا۔ بھج بھج کے آہ وی لیا۔ گٹے نکل گئے۔ ایداں گئیاں جیہیاں کر دو نا، ارے بس دیکھیا پانی پوندا نا زور۔ فیر تہانوں ہن کیا سمجھائی جاواں یار میں۔ فیر بھج بھج کے آ رہیا پانی۔ آہ پانی دا طریقہ۔ پانی ہن پچھوں گھٹ گیا۔ چلو، اوہ تاں ہن وکھری گل آ بوٹے خاں۔ ہاں۔ ایہہ تاں میرا وس نہیں۔ لے جا، لے جا، لے جا، لے جا، لے جا، وچ لے جا توں، کوئی نہیں رولا۔ ایہہ دیکھ پانی آؤندا۔ ہاں۔ او لے چلو بئی کہی، بھجو بئی۔ او بھجو بئی، لے چلو کہی، کہی۔ لے جاؤ، لے جاؤ، لے جاؤ۔ بھجو، بھجو شیرو، بھجو۔ پر جو فوجی تاں بہت تیز آ ماشاءاللہ۔ فوجی تاں ماشاءاللہ تیز آ۔ دشمن دا حملہ ہی بہت سخت ہویا کھڑا۔ اوہ پہلی کھالی چوں بیٹھی۔ ہاں، پہلی چوں بہہ گیا۔ اوئے کسی لے کے آ اوئے۔ میں پا رہیا۔ آن دے ادھر پانی۔ پھرن دے جدھر پھردا۔ پیر نال بند کر۔ لے بند ہو گیا۔ سیانے کہندے وی بابیاں بنا بکریاں نہیں چردیاں۔ اخیر بابا شوقی آپ ای کہی لے کے وڑ گیا پانی چ۔ کہندا میں توردا پانی نوں، پانی نوں پیر لانا کہندا، بلکہ ٹائر لانا کہندا میں۔ ایہہ تاں بابا جی اسیں کھڈاں پوریاں ایہہ تاں کھڈ چ مٹی بابا جی مساں سٹی اگے منڈیاں نے۔ کھڈ چ پے رہیا میں وی۔ نہیں، اگوں۔ اوہ نہیں، نہیں، ایتھے جتھے توں پھر رہیا، ایتھے تاں کھڈ چ پائی مٹی۔ آہو۔ پانی دی گل کرو وی تردا کہ نہیں، ایداں۔ لے میں کہیا پانی تاں وی مکائی کھڑیا۔ پانی نوں تورو۔ ہتھاں نال ایں لگ جا۔ ایدھر نوں، ایدھر نوں لیا۔ کدھر نوں؟ لیا۔ کیا؟ مٹی۔ اچھا، ٹھیک ہو گیا۔ پانی گاہاں ٹروگا۔ ٹھیک آ۔ ہن مینوں ریلیف کر دیا، میں کاہدے واسطے وچ وڑیا؟ ٹھیک آ، ٹھیک آ، ٹھیک آ۔ فیر وی نہ کرو، آ دیکھ نا۔ نہیں، نہیں، جداں توں بابا جی کہنا۔ ایداں کر ایہنوں۔ ٹھیک ہو گیا۔ نگاہ رکھیں پئی ایس کھالی تے وی۔ ایہہ آ دیکھ، انجم صاحب۔ ہاں جی۔ ایداں کر ایہنوں۔ جے پانی توں ایہدے تے پھیرنا۔ ہاں۔ ایداں کر۔ کری چل ایداں۔ پانی جاؤگا۔ پہنچن والا جی۔ ہاں، پہنچن والا، پانی پچھوں چھڈیا اے جی۔ مینوں بٹھا دیو کدھرے۔ کتھے بٹھا دئیے تینوں؟ مینوں پیاس لگی ہوئی اے۔ اچھا۔ ساڈے حق چ بہہ جاؤ جی۔ آہو، آہو۔ بابا جی، چھاویں چلو۔ اوہ، اوتھے چلو۔ اوہ جتھے نیں، چھاویں چلو۔ آپاں چلیے اک واری سارے چھاویں۔ پانی جد نوں پہنچدا فیر دیکھدے آں، رب خیر سکھ رکھے جی۔ نہیں جی، ایتھے تھوڑا مگروں۔ نہیں کوئی بابا جی، چاہ دی پیالی۔ چاہ دی پیالی وی لے لین دے۔ گرمی نا جی بس ہوئی پئی آ، تے جدوں تک سانوں چاہ نہ لبھی، بندے ساڈے ترنے نہیں۔ دس تہاڈا جی، ایدھر جیہڑے نا فوجیاں نے ساڈے تے حملہ کرتا۔ مہاراج جی، تماشا ساڈا دیکھ لیا تسیں۔ ہاں جی۔ جو اسیں کیتا، ساڈے نال جیہڑی ہو گئی، ایہہ تاں ہن تسیں دیکھ رہے آ اپنی اکھاں نال۔ نہیں جی، ہمت نہیں ہاردے۔ نہیں، ہمت نہیں اسیں ہاردے۔ تے انشاءاللہ اسیں ایہنوں انشاءاللہ جیہڑا جی پانی پھیرنا ای پھیرنا، اخیر ایہہ درخت ایتھے اسیں لانے ای لانے آ جی، اللہ دے حکم نال۔ انشاءاللہ۔ ہاں۔ پیر دور رکھ۔ آ لے۔ ایہہ کی کریا؟ ایہہ کرنا کی سی؟ ایتھوں بابا شوقی مٹی چکی گیا۔ میں ایہنوں کہندا رہیا وی ایتھوں نہ چک، نہ چک، منڈیاں نے سٹی آ۔ توں کھچ کے جی پچھاں کرتی، پچھاں کرتی۔ ایتھے وی ٹویا نا۔ ہاں جی، ٹویا ای آ سارا جی۔ ہاں۔ عرفان، اک منٹ کھلیں۔ آ دیکھیں۔ ہاں جی، ہاں جی، ٹویا جی، ٹویا، سارا ٹویا ای آ ایہہ۔ ہاں جی، ٹوئے توں نا ایں نوں کرو پانی، ایداں لے۔ ہاں، ہن توں لپ دے، ہن لپ دے۔ ہن سکی پاؤ جی مٹی کسے پا۔ اوہ ڈھیری چک لا۔ آ ایتھوں پریوں چک لا۔ میں ہور ہن کہنا تہانوں۔ ہاں جی۔ میں کہنا وی ایہناں دو کھالیاں نوں نا ہن چھڈ دئیے۔ اچھا جی۔ ایہہ بھر گئیاں پانی نال، اللہ خیر کرے، اک واری نا ایہنوں وتر لگ گیا۔ ٹھیک اے۔ ہن کل نوں یا پرسوں نوں فیر ایہنوں بھراں گے۔ ٹھیک اے۔ ہن جیہڑی اگلی کوشش کرنی آ نا، ہن اوس کھالی اک چ کر کے دیکھ لئیے، اودھر کھڈاں تھوڑیاں۔ ہاں جی۔ ہن کھپ گئے آں، ویسے وی تھکے پئے سارے، تے اوہدے چ کھڈاں تھوڑیاں، اوہنوں کوشش کریے۔ جے اوہدے چ چڑھ گیا تے ٹھیک آ، تے جے نہیں تے فیر ساہ سوہ لے کے چاہ پی کے فیر جڑ جاں گے۔ چاہ پیاؤ جی۔ ہاں، چاہ تاں پینی پینی اے۔ چلو۔ ہیں؟ چلو جی۔ آہو، آ جاؤ جی، اک واری نا۔ پانی دے آندے تک آپاں آئے۔ آئے۔ ہاں۔ ہن نا ایس کھالی چ چھڈدے آں جی پانی سارا ای۔ ٹھیک اے جی۔ ہاں۔ السلام علیکم جی۔ سیانے کہندے بندہ ٹھڈیاں نال نہیں مردا، بندہ بھکھ نال مردا۔ بھکھ نال، ہاں جی، ہاں جی، صحیح۔ ہاں، اوتھے جے ٹھڈے ٹھڈے کھا کے آئے آں نا، اوہ گل کوئی نہیں، پر جدوں انج بھکھ نال بس ہو گئی اے نا جی، فیر جامن تھلے آئے آں۔ تے بابے شوقی دا پتہ جی، مونہہ چ دند ہے نہیں، فیر شے اوداں دی کوئی بنانی پیندی آ وی جیہڑی بابا وی کھا لوے۔ وی ہاں جی، ہاں جی، ہاں جی، بالکل صحیح گل اے۔ تہاڈے واسطے خصوصی بنائی۔ چاچا بوٹیا، کی شے دکھائیے؟ دکھائیں یار، کی آ؟ بنائیاں جناب عالی اسیں اج۔ آ گاہاں نوں کریں۔ آہ، تیری خیر، ٹکیاں جی۔ اچھا، پھڑ کے رکھ۔ ہاں جی، ایہہ اسیں اج بنائیاں جی ٹکیاں۔ ہاں۔ ٹکیاں جی ایہہ آلو والیاں۔ واہ بئی واہ۔ آلو وی مینوں شک اے تاں ایداں ای آ، کھلے ای پائے آ، جداں گھر دے سیگے۔ ہاں۔ ریٹ تاں لگا نہیں، فیر ایہہ تاں بنن گیاں نا۔ بوٹے خاں چودھری، میرے اوہ دند نہیں نا ہیگے۔ میرے دند نہیں، میرے واسطے تاں کر کے انجم صاحب نے ٹکیاں بنوائیاں وی بابا وی کھا لوگا۔ ہاں جی، ہاں جی۔ ہیں، بڑی مہربانی اے یار ایہدی یار۔ ہاں جی، ہاں جی۔ ہاں جی، ہاں جی۔ بڑا بندہ ٹھیک اے۔ ہاں، نال دہی وی ہیگی اے۔ بڑا یار خوش قسمت بندہ میں وی، میں جیہڑا آ گیا تے کھا رہیا۔ نہیں بابا، اج زور بڑا لایا اج۔ ہاں، زور بڑا لایا اج، کہی بڑی واہی اج۔ نہیں، نہیں، اج کہی بڑی واہی اے۔ ہاں۔ زور لگیا۔ ہاں جی، ہاں جی۔ زور لگیا۔ فیر آلو آ جیہڑے؟ آلو، ہاں جی۔ آلو مفت دے آ، گھر دے آلو آ۔ ہاں جی۔ عثمان صاحب نے لائے سیگے، وکے ہے نہیں۔ اچھا۔ تے میں کہیا بئی چلو ایہناں نوں کسے ویلے تاں لانا نا۔ ہاں۔ ہاں، ایہہ پکا کے کھائی جاندے آ جی۔ ٹھیک آ۔ ہاں جی۔ آہ کیمرہ پھڑو جی تسیں، عثمان صاحب نوں اُراں بھیجیو۔ لو واہ جی۔ وے واہ وے، اوس توں چاہ آ گئی۔ واہ، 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 واہ۔ اج تاں بھائی اک تاں سانوں ایس گل دا بڑا چاء بئی ساڈے بوٹیاں نوں اوکھے سوکھے جداں وی پانی لگ گیا۔ لگ گیا، انشاءاللہ جی۔ رکھ لا کے بھلنے نہیں چاہیدے۔ تے اوہ ہن ایہہ آ بئی جدوں تک اوہناں نوں پانی نہیں لگا سیگا نا، گل جاندی نہیں سی دماغ چوں بئی یار کتے سک نہ جان۔ تے اج اللہ کرے پانی لگ گیا۔ عثمان صاحب، آلو کھا رہے آں جی۔ جناب جی، ایہہ اوہ کہندا جی چودھری صاحب کی بچیا؟ اوہ کہندا ایہی بچیا جیہڑا چودھری صاحب کہہ لیا۔ ہاں، جیہڑے کھا لئے اوہی بچنے آ، باقی تاں فیر حساب کتاب چ جائیے تاں فیر نقصان چاچا، اوہ تاں فیر پورا ہونا نہیں۔ ہاں جی، ہاں جی۔ تے عرفان۔ گھر دی شے دا خیر فائدہ تاں ہوندا چاچا، چھلیاں ہو گئیاں، آلو ہو گئے، ٹھیک آ، سبزی ہو گئی۔ ہاں جی۔ تے ایہہ ہر شے دا نا، گھر دی شے دا اک وکھرا سواد آ۔ تے مل فیر لے کے تے اوہ تے فیر گل بندی۔ مل ہی ہوندی آ جی، جیہڑی گھر دی گھر دی ہوندی آ۔ ایویں سیانے کہہ گئے بئی گھر دی مرغی دال برابر۔ دال برابر۔ گھر دی مرغی دال برابر۔ ایہہ بھائی گھر دی گھر دی ہوندی شے، کوئی وی ہووے۔ کوئی وی شے۔ ہاں۔ تے باقی سوادی کم آ، دوپہرا آ، بھکھ لگی ہوئی آ، ہوا چل رہی آ۔ اوہ نہیں، بھکھ تاں لگنی سی آ، کھڈاں نے بہت بہت کھپایا، اوہنے بھجایا ہی بڑا۔ کم ہویا نا فیر۔ ہاں، کم ہویا جی۔ اوہ نا بہت اوتھے کھپے آ، اوہنے کھپایا ہی بہت آ۔ ہاں، لو جی۔ اوہدی وجہ نال نا فیر۔ کرو بسم اللہ۔ ہاں جی۔ آ جاؤ عامر صاحب، تسیں وی آ جاؤ، عثمان آ جا۔ عامر صاحب آ جاؤ۔ اک واری کھا لئیے، ہاں۔ تے چاہ پی کے فیر کوئی اگلا کردے۔ ہاں جی، ہاں جی۔ دب لو جی۔